بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير املا. مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، خالق کائنات دیاں بے شمار نعمتاں جنہاں نو اسی شب و روزانہ استعمال کرنے اور اس قدر بہتات ہے ان انعامات دی کہ خالق کائنات نے فرمایا انہاں نعمتاں دا شکریہ ادا کرنا تے بہت بڑی بات ہے اور بڑی دور دی بات ہے. بندیا تیرے اتے میریاں اینیاں نعمتاں نے کہ تو انہاں نو گننا چاہے تے گن بھی نہیں سکدا. وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. اتنیاں نعمتاں، لیکن اس کے باوجود دو نعمتاں ایسیاں نے جنہاں نو انسان خود نعمت سمجھدا ہے. یہ میں اس واسطے کہہ رہا ہاں کہ اگر یہ دو نعمتاں نہ ملن تے انسان فوری طور تے ساریاں نعمتاں دا منکر ہی ہو جاندا ہے، ناشکرا ہی ہو جاندا ہے، انکاری ہو جاندا. مینوں رب نے دتا ہی کی ہے. اور یہ دو نعمتاں جدے کول ہون وہ اپنے آپ نو بڑا خوش نصیب سمجھدا ہے، اور لوگ بھی وہ دی زندگی تے رشک کردے نے کہ زندگی تے ایدی ہوئی نا جدے کول اے نعمتاں موجود نے، اور جدے کول نہیں وہ اپنے آپ نو بھی محروم سمجھدا ہے، اور لوگ بھی کہندے نے بھی اے دے کول ہے ہی کی ہے، اے دی حیثیت ہی کی ہے جدے کول اے دو نعمتاں نہیں. وہ دو نعمتاں کیڑیاں نے؟ ایک ہے مال اور دوسری بولو اولاد والے ہو، دوسری نعمت ہے اولاد. مال اور اولاد یہ ایسیاں دو نعمتاں نے کہ جنہاں نو انسان نعمت سمجھدا ہے. اگر یہ موجود ہے سب کچھ بڑا راضی راضی، اگر یہ دو نعمتاں موجود نہیں باقی سب کچھ ہی بھول جاندا ہے. اگر مال نہیں، اولاد نہیں تے اکھاں بھی بھول گئیاں، ہاتھ بھی بھول گئے، زبان بھی بھول گئی، کان بھی بھول گئے، وجود تے تمام اعضاء اے دے اختیار اور کنٹرول دے مطابق چلن والے ہر چیز بھول گئی. اللہ تبارک و تعالی نال لڑائیاں تے جھگڑے شروع کر لیندا ہے. ربا مینوں دتا ہی کی ہو، نہ میرے کول اولاد ہے نہ مال ہے. اور اولاد دے وچوں بھی انسان دی جڑی ایک کشش ہے نا، اور انسان دے دل دا ایک مائل ہونا، اولاد دے وچوں بھی بیٹے. اللہ تبارک و تعالی نے جدو انسان نو دنیا دی حقیقت دسی ہے نا تے فرمایا انما اموالکم و اولادکم فتنہ. اے انسان بڑا چاہ نا مال دا اور بڑا شوق ہے اولاد دا، لیکن یاد رکھی یہ دوویں چیزاں تیرے واسطے کی نے بولو فتنہ. مال بھی فتنہ، اولاد بھی فتنہ. اور ایک مقام تے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، یوم لا ینفع مال
ولا بنون. ہن ایتھے پوری اولاد نہیں، کیونکہ ایتھے انسان دا سہارا بنن دے متعلق فرمایا نہ مال سہارا بنے گا تے نہ، اچھا ایتھے اولاد نہیں کیا، ایتھے بنون کیا ہے. بنون دا معنی اولاد نہیں، بنون دا معنی ہے بیٹے، پتر، مذکر، بیٹے کل قیامت نو کم نہیں آؤں گے. اور جڑی آیت میں آغاز دے اندر پڑھی او دے وچ بھی بیٹے ہی فرمایا ہے، المال والبنون، مال اور بیٹے. بنون دا کی معنی ہے؟ بیٹے. فرمایا دنیا دی زینت، زینت الحیات الدنیا، انسان دی ضرورت بھی ہے، دنیا دا حسن بھی ہے، انسان دی خواہش بھی ہے، دنیا دی زینت بھی ہے. لیکن یہ دوویں نعمتاں فرمایا ہے، دوویں چیزاں مال بھی اور بیٹے بھی لا ینفع یوم لا ینفع، ایسا دن آن والا ہے یہ دوویں چیزاں سونیاں تیرے کم انہاں دوواں نفع نہیں دینا. ایک صورت ہے وہ میں آخر تے بیان کراں گا، یہ دوویں انسان واسطے نفع بخش بن سکدیاں نے، وہ میں آخر تے بیان. لیکن توجہ فرمائیے، فرمایا دنیا اساں چمکائی، دنیا دا حسن بنایا، دنیا دی زینت. زینا للناس حب الشہوات من النساء والبنین. ایتھے بھی اولاد نہیں کیا، بنین کیا. بنین دا معنی بھی بنون یا بنین، یہ دا معنی ہے بیٹے. فرمایا دنیا دی زینت، دنیا دا حسن، دنیا دی خوبصورتی بیٹے نے. یہ نعمت انسان دی طلب ہے، فطرت ہے نا. انسان اللہ دے نبی بھی تے انسان ہی سن نا، وہ بھی آندے رہے سیدنا ابراہیم رب حب لی من الصالحین. کیوں جی صالحین جڑا صیغہ ہے نا یہ مؤنث دا نہیں، نہ ہی مذکر تے مؤنث دوواں تے دا اطلاق ہوندا ہے، یہ صرف مذکر دا صیغہ. اللہ پتر دے، کون کہہ رہے ہیں؟ رب دا خلیل کہہ رہے ہیں. انسان دی فطرت ہے، انسان دی ضرورت ہے. اور انبیاء نے اگر بیٹے منگے نے نا، یہ دا مطلب یہ نہیں نبیاں نو تیاں پسند نہیں. امام احمد ابن حنبل رحمت اللہ تعالی علیہ دا بیٹا کہندا، امام صاحب دے بیٹے فرماندے نے میرے گھر بیٹیاں پیدا ہوئیاں، ہر بیٹی دی ولادت تے میرے باپ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ نے آ کے کہنا پتر تینوں بیٹی دی مبارک ہوئے، کیونکہ رب دے نبی بھی تیاں والے سن. سبحان، نبی بھی بیٹیاں والے. لیکن پتر پتہ کیوں منگے نے؟ اللہ میرا سہارا بنے دین دی تبلیغ دے اندر، تیرے دین دا پیغام لوگاں تک پہنچان واسطے، دین دا داعی، دین دا مبلغ، دین دا عالم، اور جتھے ضرورت پوے تے دین دا مجاہد بنے. اس واسطے تیرے دین واسطے مینوں پتر دی لوڑ ہے. سبحان اللہ. حضرات آئیے، انبیاء کرام نے بھی انسانی فطرت دے تقاضیاں دے مطابق پتر منگے. اللہ کہہ رہے نے انسان دی ضرورت ہے، انسان دی خواہش ہے، دنیا دی زینت ہے، کوئی شک نہیں. لیکن اگلی گل بھی سن لو، فرمایا المال والبنون زینت الحیات الدنیا. اگے کی والباقیات الصالحات. سبحان اللہ دا کوئی رواج ہے کہ نہیں؟ سبحان اللہ اوندی تے ہے ساریاں نو، قرآن نال پیار بھی ہے نا. جدا قرآن سنو دل کردا ذرا پڑھو ہم محبت نال. سبحان اللہ. المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا. فرمایا مال تینوں دنیا دی زینت لگدا ہے، اولاد ہاں بیٹے تینوں دنیا دی زینت لگدے نے. حضرت انسان تینوں انہاں دوواں نعمتاں نال بڑا پیار ہے. لیکن اس تو اگے کی ہے والباقیات الصالحات. علامہ قرطبی رحمت اللہ علیہ تفسیر قرطبی دے اندر تابعین دے اقوال نہ جمع کر دینے پے. والباقیات الصالحات اے تو مراد نیک بیٹیاں نے. فرمایا
والباقیات الصالحات خیر عند ربک ثوابا، تیرے نزدیک دنیا دے اندر ضرورت بیٹیاں دی، حضرت انسان تیرے نزدیک دنیا دے اندر تینو جناب دنیا دی زینت تے چمک تے خواہش بیٹیاں دی، پر میں رب کہہ رہا اے جڑیاں بیٹیاں نے والباقیات الصالحات عند ربک ثوابا، تیرے رب دے نزدیک خیر عند ربک ثوابا، اے ثواب دے اعتبار نال اللہ دے کول بہت بہتر نے، وخیر عملا، کل قیامت نو نجات دیاں امیداں لگائیاں نی، نجات دیاں امیداں لگائیاں نی، اے دے واسطے بیٹیاں زیادہ بہتر نے۔ والباقیات الصالحات، قرآن دے نال توجہ رکھنا، تھوڑا جا سفر قرآن پاک دے نال، فرمایا جڑیاں تیاں نے نا کل قیامت دے دن انہاں دے کولوں اچھی امید لگائی جا سکتی ہے، وخیر عملا، اچھی امید بہتر امید لگائی جا سکتی ہے بیٹیاں کولوں کل قیامت دے دن واسطے، انہاں دے ذریعے تیرا ثواب بھی بد سکتا ہے، اللہ دے کولوں نجات بھی مل سکتی ہے۔ میں قربان جاواں خالق کائنات نے انبیاء نو بیٹیاں والا بنایا، اور جدوں امام الانبیاء سید الانبیاء احمد مجتبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم 10 رحمتاں اپنے نام کر لو، 10 جناب اپنی نیکیاں لکھا لو، 10 اپنے گناہ کٹوا لو، گناہ معاف کروا لو، ایک بار پھر پڑھیا جے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رب کائنات نے بیٹیاں بھی دتیاں، اللہ نے بیٹے بھی عطا کیتے، میں قربان جاواں مرضیاں پروردگار دیاں، بیٹے تے بچپن چی واپس لے لے، پیدا ہون تو بعد کچھ مہینے کچھ سالاں بعد 3 پتر کملی والے دے رب نے واپس لے لے، بیٹیاں دتیاں، بیٹیاں جوان ہو گئیاں، اللہ دی مشیت ہے، اللہ کائنات نو پیغام دینا چاہندے نے، امت نو کوئی سبق سمجھانا چاہندے نے، اللہ کوئی درس دلوانا چاہندے نے، اپنے محبوب دی پاک سیرت دے وچوں بیٹی سیدہ زینب، پاک پیغمبر دی بیٹی سیدہ رقیہ، سیدہ ام کلثوم، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہن، پاک پیغمبر دیاں 4 بیٹیاں۔ اور میں قربان جاواں محبوب کائنات نے نکاح کیتا ہے سیدہ زینب دا ابو لاس دے نال، ادھروں بدر دا مارکا، ابو لاس اجے کلمہ نہیں پڑھیا، مشرکین دے نال جنگ لڑ دینے پے، مشرکین نہ رل کے اسلام دے خلاف میدان دے اندر آئے، بدر وچ گرفتار ہو گئے، پاک پیغمبر نے مشورہ کیتا بدر دے قیدیاں نو رہا کرنا ہے، مشورہ دیو کی سلوک کیتا جائے، بعد نے کیا قتل کر دیو، بعد نے کیا فدیہ لے کے رہا کر دیو، فدیہ لے کے رہا کرم تے اتفاق ہو گیا، فرمایا ابو العاص اے بھی اپنا پیغام پہنچا دوے مکے دے اندر رہائی واسطے اپنے گھراں دے وچوں مال منگوان، مال اسلام دے خزانے دے اندر جمع کیتا جائے، قیدیاں نو رہا کر دیتا جائے۔ بیٹیاں والےو گل سنیا جے اللہ اپنے محبوب دی زندگی وچوں امت نو کوئی درس دینا چاہندے نے، جدوں جناب ابو لاس دا مال آیا، کرو گٹھڑی آئی، قیدیاں دے مال لے کے انہاں نو رہا کیتا جا رہا ہے، ایک گٹھڑی کھلی، اے مال کی ہے اللہ دے محبوب ابو العاص دا رہائی واسطے کرو مال آئے، پاک پیغمبر نے گٹھڑی کھولی، کچھ مال قیمتی اور کوئی کتنا بڑا قیمتی اتے ہار پہ آئے، اور اے ہار پتہ کیڑا ہے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ہار، جدوں سیدہ نے اپنے جگر دا ٹکڑا سیدہ زینب نو نکاح ویلے کرو رخصت کیتا، بیٹی نو ہار نشانی دے طور تے دیتا، اج بیٹی زینب نے سیدہ زینب نے اپنے خامد نو چھڑان واسطے او ہار اس مال دے اندر شامل کیتا ہے، محبوب کائنات دی نگاہ ہار تے پہ گئی، بیٹی زینب یاد آ گئی، بیٹی تے یاد آئی ہے، دنیا چھڑ کے جان والی خدیجہ بھی یاد آ گئی۔
خدیجہ دیاں یاداں فرمایا اے ہار میری وفادار بیوی، میری محبت کرن والی بیوی، میری جان نثار بیوی خدیجہ الکبریٰ دا ہار ہے، میری بیٹی زینب نے کلے ہے اپنے خامد نو چھڑان واسطے۔ میرے یارو اگر تسی اجازت دے ہو اے میرے صحابیو، میں اے ہار اپنی زینب نو واپس کر دے ہاں۔ زینب دی ماں دی نشانی ہے، زینب اپنے کو رکھ لوے گی۔ صحابہ عرض کر دین اللہ دے رسول اساں اجازت دینی ہے، سونے جویں دے لے کرو۔ پاک پیغمبر نے ہار کل دیتا، فرمایا ابو العاص ہار لے جا، اے میری زینب نو دے دے، مال اساں رکھ لیا تینوں رہا کر دیتا ہے، لیکن اس شرط تے جا کے میری زینب نو فارغ کر کے رخصت کر دے، طلاق دے دے، میری بیٹی نو میرے کول کل دے۔ جناب ابو العاص نے جناب سیدہ زینب نو کل دیتا ہے۔ ایک دشمن دی نگاہ پہ گئی مکے دے وچوں اکیلی کملی والے مصطفیٰ دی بیٹی زینب مدینے ور روانہ ہو رہیاں نے۔ اب حبار بن اسود ظالم دی نگاہ پہ گئی، کہن لگا اج محمد کولوں بدلے لین دا بڑا سنہری موقع ہے۔ کملی والے دی بیٹی زینب تنہا مکے چوں مدینے وال کوچ کرن لگی، اس ظالم نے آ کے حملہ کیتا ہے، انہیں پیٹ دے اندر خنجر بعد نے کیا نیزہ ماریا، سیدہ زینب دا پیٹ چاک ہو گیا، لوگوں انتڑیاں باہر آ گئیاں، اپنا دوپٹہ اپنا کپڑا اپنی چادر زور دے نال پیٹ دے بن کے رب دے حبیب دی بیٹی کملی والے مصطفیٰ دی بیٹی لہو دے اندر لت پت مدینہ پاک دے اندر پہنچیاں۔ کملی والے دی نگاہ پہ گئی، آمنہ دے لال بیٹی دا دکھ ویکھ کے زارو کتار رون لگ پے۔ محبوب کائنات نے اٹھ کے پیار کیتا، زینب بیٹا اے ظلم کنے کیتا ہے؟ آقا میرے ابا جی اے حبار بن اسود نے کیتا ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں حبار نو کدی معاف نہیں کرنا۔ جدو مکہ فتح ہویا فرمایا فلاں نو کچھ نہیں کہنا، فلاں نو کچھ نہیں کہنا، فلاں نو کچھ نہیں کہنا، بڈھیاں نو نہیں مارنا، عورتاں نو نہیں مارنا، بچیاں نو کچھ نہیں کہنا، دشمناں دے درخت نہیں جلانے، دشمناں دے جانوراں نو نقصان نہیں پہنچانا، جڑا جناب ابو سفیان دے گھر وچ چلا جائے اونوں بھی کچھ نہیں کہنا، جڑا بیت اللہ وچ چلا جائے اونوں بھی کچھ نہیں کہنا۔ پر میرے صحابیوں جتے حبار بن اسود نظر آیا، جنہیں میری زینب نو تڑپایا، جنہیں میرے جگر دے ٹکڑے نو خنجر مار کے زخمی کیتا، او ظالم حبار کعبے دے غلاف کعبے دی دیوار نال چمٹیا بھی نظر آ جے اونوں نہیں چھڈنا۔ اونے میری بیٹی نو تڑپایا، پاک پیغمبر دی بیٹی نال اے محبت، اے الفت، اے شفقت، اے پیار رب نے کائنات دے سامنے رکھیا کیوں ہے اور کس معاشرے چ رکھیا ہے؟ اے معاشرہ اوے کہ جڑے اپنیاں بچیاں نو زندہ درگور کر دیا کر دے، کوئی بندہ اپنے آپ نو بیٹی والا کہلانا گوارا نہ کردا، کوئی اپنے آپ نو بہن والا کہلانا گوارا نہ کردا، او بدترین معاشرہ زمانے دا گیا گزریا معاشرہ۔ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ معاشرہ۔ حضرات تے غور کرے بن کیجے پیا، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، تیاں روندیاں تے کرلاندیاں نو، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، ٹویاں وچ پورے آ جاندا سی، قبراں وچ پورے آ جاندا سی، انہاں بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا اعلان آیا، سب نبیاں دا سلطان آیا۔ محبت نال پڑھ چھڑو سبحان اللہ۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس معاشرے دے اندر بیٹی نال محبت کر کے دکھائی۔ پتا دینا ایک بندہ اپنی بچی نو قتل کرن دا زندہ درگور کرن دا واقعہ سنا رہا ہے، واقعہ بڑا مشہور ہے۔ پاک پیغمبر زارو کی تار رو رہے نے، محبوب کائنات نو کہندا اللہ دے رسول میرا گناہ معاف تے ہو جائے گا۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ظلم تے اتنا بڑا کیتا ہے کہ معافی دا رستہ نظر نہیں آندا، پر میرے
रब दी रहमत बहुत बड़ी है, इस्लाम दी नेमत ही ऐसी है, इस्लाम दी दौलत ही ऐसी है। इस्लाम तो बाद पिछला बड़े तो बड़ा गुनाह अल्लाह मुआफ कर देंदा है। इस्लाम कबूल करन तो बाद इस मुआशरे दे अंदर मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने पाक मिंबर ते खड़े ने, मिंबर ते खड़े होके कह रहे ने लोगो, ओए लोगो बच्चियां नू जिंदा दरगोर करन वाले हो, मैं अल्लाह दा नबी कह रहा, मन आला जारियतैन, मन आला जारियतैन, जिस बंदे ने दो बेटियां दी परवरिश की थी हत्ता के वो जवान हो गईयां, बुलूगत नू पहुंच गईयां, फरमाया आना वा होया याती यौमल कियामती, आना वा होवा याती यौमल कियामती, आना वा होवा। फरमाया बंदा क़यामत दे दिन आएगा, फिर मैं ते ओ बंदा इंज होवांगे। पाक पैगंबर ने दो उंगलियां उठा के कहा जिवें हाथ दियां दो उंगलां कट्ठियां ने, दो बेटियां दी परवरिश करन वाला क़यामत नू मेरे नाल इकट्ठा होएगा। कोई छोटी बात नहीं। इमामे कायनात अपने मिंबर ते कह रहे ने, अगे मुआशरा केड़ा है जिस मुआशरे च कोई बेटी वाला अपने आप नू बेटी वाला कहलाना गवारा नहीं करता। इस्लाम इन्हां लोगां दे मिजाज बदल रहा है, इस्लाम इन्हां लोगां दी मुआशरत बदल रहा है, इस्लाम इन्हां लोगां दा माहौल बदल रहा है। और इसे मिंबर ते खलो के क्या है, बेटियां तो नफरत करने वाले हो, बेटियां नू दफन करने वाले हो, बेटियां नू कत्ल करने वाले हो। सुनो, जड़ी मेरी फातिमा है, फातिमा तो बिज़अतु मिन्नी, लोगो फातिमा मुहम्मद दे जिगर दा टुकड़ा है। पढ़ छड़ो सल्लल्लाहु। इकलौती औलाद बची मेरे पाक पैगंबर दी। सैयदा ज़ैनब भी फौत हो गई, सैयदा रुकैया सलामुल्लाह अलैहा, सैयदा उम्मे कुलसूम ये भी रज़ियल्लाहु तआला अन्हुन्ना, ये दोवें सैयदना उस्मान दे निकाह दे अंदर, सैयदा ज़ैनब अबुल आस दे निकाह दे अंदर, ये तिन्ने दुनिया तो तुर गईयां ते इकलौती औलाद कमली वाले दी बची सैयदा फातिमा, महबूब दी प्यारी बेटी, आमिना दे लाल दा जिगर, मुस्तफा दी नूरे नजर, पाक पैगंबर अलैहिस्सलाम ने परवरिश की थी, सैयदा दी तरबियत की थी, बेटी नू मुहब्बत दी, बेटी नू प्यार दिता। जदों घरों रुखसत करन लगे ना, फरमाया पुत्र फातिमा मैं अपने खानदान दे सब तो साले सब तो नेक नौजवान अली दे नाल तेरा निकाह कर रहा हूं। फातिमा तेनू मंजूर है? बेटी कोलों इजाजत लई, पाक पैगंबर अलैहिस्सलाम दी सही हदीस सही बुखारी सही मुस्लिम दे अंदर फरमाया अगर किसी बेवा दा दोबारा निकाह कीता जाए ते उस बेवा दे नाल मशवरा कीता जाएगा, ओदे हुक्म नाल कीता जाएगा, और अगर किसी कंवारी लड़की दा निकाह कीता जाए तो ओदी इजाजत नाल कीता जाएगा। अल्लाह दे रसूल ओदी इजाजत की है, फरमाया ओदा चुप रहना भी, कंवारी लड़की दा चुप रहना भी ओदी हाँ है, ओनू पूछना जरूरी। फातिमा बड़ा साले नौजवान अली, सैयदा खामोश रही, पाक पैगंबर ने निकाह कर दिता है, तोरन लगे, महबूबे कायनात ने सिर ते हाथ रखे, फिर दूजा भी रख दिता, फरमाया पुत्र फातिमा ए हाथ तेरे बाबा मुहम्मद दाई ते काश अज तेरी मां खदीजा जिंदा हुंदी, खदीजा तेनू अपने हथी घरों रुखसत कर दी। पुत्र फातिमा ए दूजा हाथ जेड़ा ही ए तेरी मां खदीजा दा है, समझी तेरी मां ने तेनू रुखसत कीता है। ते पुत्र फातिमा अली माड़ा आई, अली दे हालात कोई बड़े चंगे नहीं, अली दा जरिया आमदन ते माश बड़ा नहीं, अली नू तंग ना करी, अली दे नाल ओदे हालात दे मुताबिक ही रहना पैना है, अली जिवें रखेगा फातिमा उवें ही रहना है, अली नू नाराज नहीं करना, अली नू तंग नहीं करना। पाक पैगंबर ने इंज तोरे है। एक दिन सैयदा नाराज होके आ गई, पुत्र की गल है अज बड़ी जनाब मूड तेरा अजीब लगदा पिया। पाक पैगंबर अलैहिस्सलाम पुछदे ने, अर्ज कीती बाबा अली नाराज होके
घरों निकल गए ने। फरमाया कित्थे ने अली? पाक पैगंबर लब दें गए बाहर, जनाब अली मट्टी ते लेटे। फरमाया कुम या अबा तुराब, उठ मिट्टी वाले आ। महबूबे कायनात ने सीने लगाया, कर ले आंदा। फरमाया अज तो बाद पुत्र फातिमा कर दे किसे मसले रौले नू घरों बाहर नहीं जान देना। खामत दी रजा ते राजी रहना है, खामत दी मर्जी ते शाकिर रहना है। और पुत्र सुन ले, अगर किसे दिन तेरा खामत नाराज होया, किसे रात अली नाराज होया, फातिमा खामत दी नाराजगी दे अंदर तेनू मौत आ गई, मैं तेरा बाबा नबियां दा इमाम भी तेरे कम नहीं आ सकांगा। अगर तेरे खामत दी नाराजगी दी अंदर तेनू मौत आ गई। अल्लाह सानू बेटियां दी इंज तरबियत करन दी तौफीक अता फरमा दे। साडे घर अगर कोई धी आके गिला करे खामत दा, शिकवा करे ससुराल दा, असां डांगा पहलों ही तैयार रखियां होंदियां। चल खां पुत्र फड़ के इंज ना कर देंगे, ये सानू जानते नहीं, इन्होंने पता नहीं साडा असी कौन है। नहीं, उस वेले उन्होंने समझाइए, घरों तोड़न लगे हैं पहलों ही समझाइए, बल्कि निकाह तो पहले भी घर दी अंदर तरबियत कीजिए। पुत्र तेरा घर है ते तू वसाना है। जिथे जुल्म ज्यादती नजर आ रही है उथे जाके कुरान करीम दी सूरह निसा दी रोशनी दे अंदर इन्हां दी सुलह करवाइए, मुहब्बत दियां, नरमी दियां, खौफे खुदा दियां बातां कीजिए, इन्हां नू करीब कीजिए, मामले दी सलाह कीजिए। फरमाया जदों मियां ते बीवी दी सुलह कराण वास्ते तुसी निकलोगे, इंज करो, एक बंदा सियाणा बंदा मर्द दे खानदान दे विचों, एक सियाणा बंदा औरत दे खानदान दे विचों, ये दोवें निकलन मसालियत वास्ते। जे सुलह वास्ते दो निकलणगे ते तीसरा इन्हां नाल रब आ जाएगा। सुभान अल्लाह, अल्लाह खैर दा मामला कर दे। ये नहीं कहना असीं वेख लैने हुण कौन तेनू गल करन वाले, तेरे खामत दी इतनी जुरत ना। मामला मुहब्बत दे नाल सुलझाना है। ये मेरे पाक पैगंबर दी तरबियत है अपनी बेटी नू। अगे मैं हदीसां सुना ना तुहानू, जिहड़ा बेटी दी इंज तरबियत करदा है ओदा सिला और ओदा रब्बे कायनात ने बदला ते अजर की रखे है। अल्लाह सानू ऐसा माहौल बनाने दी तौफीक अता फरमा दे। आमीन उची कहना। मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बेटी दी तरबियत की थी, बेटी नाल मुहब्बत की थी, बेटी दी अजमत दे शान नू बयान कीता, बेटी दे बच्चियां नाल ऐसा प्यार ते लाड कीता है जमाना गवाए। और बेटी मैं कुर्बान जावा अहादीस पढ़ना, मैं तारीख ते सीरत पढ़ना, मैनू ते इंज लगदा है कोई दिन भी ऐसा नहीं बेटी बाप नू ना वेख लवे, या जब तक बाप अपनी बेटी दा मुखड़ा ना तक लवे। पिछे सुनिया जे ना मुआशरा किवें दा सी, पर बेटी नाल मुहब्बत कैसी करके दिखा ताई ते मैं था मुहब्बत दे मोती बखेरना। आ लोगो पाक पैगंबर दा बेटी नाल प्यार ते उम्मत नू पैगाम है। मुस्तफा दा चैन ते करार फातिमा। सुभान अल्लाह, पाकां नू मनण वाले ओ कहिंदे नहीं जे सुभान अल्लाह। है मुस्तफा दा चैन ते करार फातिमा, है मुस्तफा दा चैन ते करार फातिमा। प्यारे अली दे घर दा है सिंगार फातिमा, प्यारे अली दे घर दा है विकार फातिमा। और गल सुनिया जे बिनते रसूल सैयदा ताहरात तैयबा, ताहरात तैयबा, ताहरात तैयबा। बिनते रसूल सैयदा ताहरात तैयबा। शर्मो हया दे मुल्क दी सालार फातिमा, शर्मो हया दे मुल्क दी सालार फातिमा। अल्लाह दी कसम असियां मनन वाले लोग दे कहंदे ने मनदे नहीं, ते जेड़े मनदे ने ना, जेड़ियां मनदियां ने पूरे मुल्क दे अंदर बदकारी दे अड्डे चलान दे परमट उन्हां दे कोल, फहाशी जिस्म फरोशी दे कारोबार हजरात उन्हां दे कोल, बदमाशी बेहयाई उरियानी बेगैरती बेज़मीरी उन्हां दे कोल, और कोठियां ते बहन वालियां जिस्म फरोशी दे कारोबार करने वालियां जदों कहंदियां ने ना
اسی سیدہ فاطمہ والیاں وا، اللہ دی قسم ساڈا دل چھلنی ہو جاندا ہے۔ پھر میں ترلا کر کے کہنا ارے بدبخت، ارے بدکار، ارے ظالم عورت، یا اپنی گندی زبان تو پاک فاطمہ دا نام لینا چھڑ دے، یا اللہ دا واسطہ دے کے کہنا جے محبت دا دعوی تے سیرت و کردار بھی سیدہ فاطمہ والا اپنا لے۔ اللہ توفیق عطا فرمائے۔ اور میں دے نال ایک مصرع لکھی ہے، محبت دا اضافہ کیتا ہے، جے دل ہوئے تے سنا دے ہاں۔ کالی بڑی ہوندی نا ماشاءاللہ، اس ویلے انہاں چر بہنا بھی تہاڈی ہمت ہے، تہاڈی مہربانی۔ ہن گل سنیا جے محبت دے نال آقا دی حدیث دا ترجمہ، اس فقیر دے جذبات، گوشا نبی دے جگر دا، ہائے ٹکڑا نبی دے جگر دا، حسنین دیو ماں، حسنین دیو ماں، حسنین دیو ماں، ٹکڑا نبی دے جگر دا، حسنین دیو ماں، ہر جنتی خاتون دی سردار فاطمہ۔ اللہ دی قسم سانو محبت ہے، کیوں نہ ہوئے پاک فاطمہ دی پاک زندگی ایسی، کملی والے دی پاک تربیت ایسی ہے۔ آؤ لوگو، میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پاک فرمان سنے جے، فرمایا من کان لہو سلاس بنات فصبر علیہن واطعمہن وسقاہن وکساہن من جدتہ کن لہو حجابا یوم القیامہ۔ فرمایا جنہوں اللہ نے 3 بیٹیاں عطا کیتیاں، اس بندے نے اے دے اتے صبر کیتا، اگرچہ ضرورت ہے بیٹا بھی ملے سہارا بن جائے، دنیا داری دے معاملات اندر بھی بیٹا سہارا بن جائے۔ فرمایا دے تے صبر کیتا، 3 بیٹیاں ملیاں، انہاں نو کھلایا، انہاں نو پلایا، انہاں نو لباس پہنایا۔ کل قیامت دا دن ہوئے گا، بیٹیاں دے حق ادا کرن والے بندے واسطے کن لہو حجابا یوم القیامہ، کل قیامت دے دن واسطے اے دیاں بیٹیاں اے دے واسطے پردہ بن جان گیاں، جہنم تو بھی پردہ، اے دے گناہاں تو بھی پردہ۔ سبحان اللہ۔ بیٹیاں نال پیار کرنے والا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک اور فرمان سنیو، حضرت سیدہ عائشہ صدیقہ کو رضی اللہ تعالیٰ نے کہندے نے محبوب دروازہ کھڑکیا، باہر ایک عورت سی، انہیں سوال کیتا گھر کچھ ہے وے؟ اللہ دے نبی یقین کریو کچھ بھی گھر نہیں سی، مینوں ایک کھجور لبھی کسے برتن وچوں، میں وہ کھجور پھڑ کے اس عورت نو دے دیتی، بھکھی آئی ہے جو ہے وے وہی دے دیاں، ایک کھجور دیتی۔ اللہ دے رسول میں ویکھیا او دیاں 2 بیٹیاں باہر کھلوتیاں، انہیں آپ نہیں کھادی، کھجور دے 2 ٹکڑے کر کے نا ادھی ادھی کھجور اپنیاں بیٹیاں دے منہ وچ پا دیتی۔ اللہ دے رسول میں محبت دا منظر ویکھ کے حیران ہو گئی۔ کملی والے محبوب نے فرمایا عائشہ منی بطولی من البنات بشیئن فاحسن الیہن کن لہو سترا من النار۔ جس بندے نو اللہ نے بیٹیاں دے معاملے دے اندر آزمایا، بیٹیاں دے معاملے دے اندر جنوں اللہ نے آزمایا تے انہیں بیٹیاں نال اچھا سلوک کیتا، اے بیٹیاں کل قیامت نو اس بندے واسطے جہنم تو رکاوٹ بن جان گیاں۔ صحیح حدیث پاک جہنم دے دروازے تے کھڑیاں ہون گیاں۔ وہ ایک منقول ہے نا واقعہ، سچا واقعہ، ایک شخص نو بڑے مورخین نے بھی لکھ دیتا ہے، ایک شخص نو خواب آیا، ہاں تے خواب پتہ کنوں آیا؟ اللہ نے دھیاں دتیاں سن 5، جدوں بیٹی پیدا ہونی بیٹی نال بیوی نال کرنی لڑائی، اللہ دی کرنی 6ویں واری امید لگی تے اللہ نے 6ویں بھی 6ٹی دفعہ بھی بیٹی پیدا ہوئی، اپنی بیوی نو مار دے پیا ظالم۔ حضرات صفاق انسان پتا دے نا، میرے پاکستان دا واقعہ میاں والی دا جے تے گزشتہ دنوں دا واقعہ ہے، اس تو پہلو کئی واقعات، کئی میریاں بہناں، کئی بیٹیاں ایسیاں گھراں دے اندر جنہاں نو طلاق اس گل تو ہوئی، انہاں دے گھر بیٹی پیدا ہو رہی ہے، کئی خواتین دی زندگی برباد ہو گئی۔ حضرات کئیاں نو طلاقاں ملیاں، کئیاں نو قتل کر دتا گیا، کئی اج تک تانے تے ظلم برداشت کردیاں نے۔ اے بدبخت منحوس عورت ہے، اے دے گھر پتر جمدا ہی نہیں، جدوں جمدی ہے دھی جمدی، 6ٹی بھی بیٹی، بیوی نو ظلم کیتا ماریا، رات سو گیا، خواب آئی نا خواب تے کی ویندا ہے؟
मौत वाकया हो गई, मर गया है, उठा लिया गया क़यामत दे रोज। फरिश्तियां ने पकड़िया इस बंदे नू, गुनाहगार नू जहन्नम वल लैके जा रहे। ते की वेंदा है, की वेंदा है? जहन्नम दे एक दरवाजे ते बेटी खड़ी है, पुत्र अगे बेटी। मैं या अल्लाह मैं ते अपने अब्बा जी नू दोज़ख विच नहीं जान देना, अल्लाह मैं नहीं जान देना। फरिश्तियां ने पकड़िया, धू के अगले दरवाजे ते लै गए, दूसरे दरवाजे ते दूसरी बेटी। मैं ते अपने बाप नू जहन्नम दे अंदर नहीं जान देना। गल सुनिया जे, तीसरे दरवाजे वाल लै गए, तीसरी बेटी, चौथे दरवाजे ते चौथी, पंजवें दरवाजे ते पंजवीं, छेवें दरवाजे ते ओ नौ मौलूद मासूम नन्नी परी बैठी है, बाजू फैला के। मैं अपने बाप नू जहन्नम दे अंदर नहीं जान देना। गल सुनिया जे, फरिश्तियां ने पकड़िया सतवें दरवाजे वाल, जहन्नम दा दरवाजा खुला, रस्ता खाली, अगे अग बलदी है पई। फरिश्ते पढ़ के सुटन लगे, आंख खुल गई, नींद तो बेदार हो गया, उठ के रोई जांदा है, रोई जांदा है। बीवी आंदी की होया? आंदा या अल्लाह मैनू माफ कर दे, अल्लाह होना उम्मीद लगी अपनी रहमत नाल मैनू एक बेटी होर अता कर दे। बीवी आंदी की होया? कहंदा जहन्नम दा एक दरवाजा बच गया है, मेरा दिल करदा अल्लाह सतवीं भी बेटी दवे, उस दरवाजे अगे खड़ी होके मेरे जहन्नम जान तो रुकावट बन जाए। फरमाया कुन्ना लहू सितरम मिनन नार, ये बेटियां जहन्नम में जाने से रोक लेंगी, अपने बाप के लिए जहन्नम के आगे रुकावट बन के हायल हो जाएंगी। अल्लाह हम अपने बाप को जहन्नम में जाने नहीं देंगी। इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, नबी करीम अलैहिस्सलाम खुतबा फरमा रहे हैं, बात फरमा रहे हैं, सहाबा किराम मौजूद ने। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मन कुन्ना लहू सलासु बनातिन युअवीहिन्ना व यरहमुहुन्ना व यकफुलुहुन्ना वजबत लहुल जन्ना अलबत्ता। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जिस बंदे नू अल्लाह ने 3 बेटियां अता कीतियां, उन्होंने जगह देंदा है, उन्हां दी शफकत करदा है, उन्हां दी कफालत करदा है। अगे लफ्ज़ ने वजबत लहुल जन्नतुल बत्ता, ओदे ते यकीनी तौर ते जन्नत वाजिब हो गई। एक साहबी उठ के कहते ने अल्लाह दे रसूल फ इन कानत इस्नतैन, अल्लाह दे रसूल जिदियां 2 होण, 3 ना होण, 2 होण। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया व इनका नतिस्नतैन, अगर जे 2 बेटियां नाल भी ऐसा मुहब्बत दा शफकत दा सलूक करे, ओदे उत्ते भी जन्नत यकीनी तौर ते वाजिब होगी। और एक दूसरी रिवायत मुस्नद अहमद थी, ओदे अंदर सहाबी पूछते ने अल्लाह दे रसूल औ वाहिदतुन या रसूल अल्लाह, अगर किसी बंदे दी एक बेटी होवे, नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया औ वाहिदतुन, मुस्नद अहमद थी, सही हदीस है, मुस्तदर हाकम, इमाम हाकम दी सही हैन दे अंदर भी ये हदीस मौजूद है। आका अलैहिस्सलाम ने फरमाया जिन्हें एक बेटी नाल भी नेकी दा मामला कीता, ओदे उत्ते भी जन्नत वाजिब हो गई। हज़रात इतना कीमती, इतना अनमोल हीरा, इस वास्ते इन्हां दी कदर करना, बेटियां नाल मुहब्बत करना। इहदा मतलब ये नहीं इंसान बेटियां नाल प्यार ना करे, बेटियां दी नेक तरबियत करे, बेटियां नू दीन ते लगाए। कल क़यामत नू बेटे भी काम आउणगे। माल फितना है, माल नू अल्लाह दे रस्ते ते लगाए, माल भी निजात दा जरिया बनेगा। और बेटियां ते यकीनी तौर ते वल बाकियातुस सालिहातु खैरुन इंदा रब्बिका सवाबन व खैरुन अमला। एक लंबा बाब मेरे सामने खुले है नबी पाक दे कीमती मोतियां दा। मैं केड़ा केड़ा चुनाव ते इंतखाब करके तुहाडे सामने बखेरा, बस ये दुआ ही करना लोगो, ए मुआशरा अल्लाह दी रहमत दे नाल कमली वाले महबूब दी तालीमात नू मनण वाला मुआशरा है। अज अल्लाह तबारक व तआला दी रहमत दे नाल बहुत हद तक सोचां फिक्रां तब्दील हो गईयां, लेकिन मैं अजे तक बहुत सारे ऐसे लोगों और खानदानां नू जानना जिथे साडियां भैणां नू धीआं नू ताने सुबह शाम सुनने पैंदे ने, ए मनहूस है, एदी कोख ही मनहूस है, जिथों धीआं ही जमदियां ने, पुत्र नहीं जे जमदा। अल्लाह दी कसम, बेटियां रब दी रहमत ने और बेटे अल्लाह दी नेमत ने। अल्लाह दे कोलों धीआं मंगो, अल्लाह कोलों पुत्र मंगो, और जड़ी औलाद अल्लाह देवे
اللہ دین والا ہے، اللہ دیاں مرضیاں. فرمایا یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور. نہ کسی مرد دا قصور ہے نہ کسی عورت دا قصور ہے، اے مرضیاں میرے رب دیاں نے. جنوں چاہے پتر، جنوں چاہے تیاں، جنوں چاہے رلواں دوے، جنوں چاہے کچھ بھی نہ دوے، تے جنوں چاہے دے کے کھو لوے. انہوں کون پوچھ سکتا ہے؟ اس واسطے او تیاں دے پت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا؟ قرآن واقعات دسے سانو کھول کھول نے، اے سارے اختیار میرے اللہ کول نے. اللہ دیاں مرضیاں، اللہ دے فیصلیاں تے شاکر رہیے. اللہ تبارک و تعالی ساڈی اولاد نو ساڈے واسطے فتنے دی بجائے کل قیامت نو ساڈی نجات دا، جہنم تو آزادی دا اور جنت دے داخلے دا ذریعہ بنا دے وے. واقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین. دعا فرما لو بیماراں فوشدان واسطے. یا ربی لک الحمد کما ينبغی لجلال وجهك وعظیم سلطانک. اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. یا اللہ کریم اپنی رحمت دے نال ساڈے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ بڑیاں رحمتاں برستیاں نے پیاں. یا اللہ کریم رحمت رمضان المبارک دے اندر تیریاں رحمتاں دا ٹھاٹھا مار دا سمندر اللہ گناہگاراں نو توبہ تے معافیاں منگن والیاں نو پکار دے پیا. یا اللہ ساڈی معافی دا بھی اعلان فرما دے. اللہ ایسے رمضان وچ ساڈی توبہ قبول فرما لے. اللہ ساڈی مرن تو پہلے پہلے توبہ قبول فرما لے. اللہ ساڈی جنت پکی کر دے. یا اللہ کریم ساڈے روزے قبول فرما. اللہ ساڈا قیام قبول فرما. یا اللہ ساڈی تراویح پڑھنا پڑھانا قرآن سننا سنانا قبول فرما. اللہ تمام نیک اعمال قبول فرما. یا اللہ کریم اے جو سلسلہ دعوت و تبلیغ دا تربیت و اصلاح دا جاری کیتا گیا ہے، یا اللہ اپنی رحمت دے نال لوگاں واسطے مزید مؤثر اور مفید بنا. یا اللہ تعاون کرن والے، خرچ کرن والے، محنت کرن والے، دعوت دین والے، اللہ انہاں دیاں محنتاں قبول و منظور فرما. یا اللہ جتنے پیارے ساڈے تو جدا ہو گئے انہاں دیاں خبراں نو جنت دے باغ بنا. اللہ جتنے پیارے بیمار نے صحت کاملہ عاجلہ عطا فرما. یا اللہ جو بیان کیتا ہے اللہ مجھ سمیت سارے انو عمل کرن دی توفیق عطا فرما. یا اللہ او ماحول کراں دا بنے، او محبتاں پیار جو تیرا نبی تیرے نبی دیاں بیٹیاں بالخصوص سیدہ فاطمہ نال، پھر او محبتاں تے او پیار سیدہ تیرے محبوب دی وفات تو بعد روندیاں ہی رہیاں. سیدنا علی کہندے نے میں کدی ہسدیاں نہ ویکھیا، رو رو کے 6 مہینے رو رو کے حتیٰ کہ دنیا تو تر گئی. اے بیٹی دی محبت اپنے باپ دے نال. اللہ باپا نو بھی انجی شفقتاں تے محبتاں کرن دی توفیق عطا فرما. یا اللہ انہاں دے حقوق ادا کرن دی توفیق عطا فرما. جائیداد دے اندر، وراثت دے اندر، تحفے تے ہدیے دین دے اندر اللہ بیٹیاں نو پورا پورا حق دین دی توفیق عطا فرما. یا اللہ اپنی رحمت دے نال اس معاشرے دے اندر بیٹی دی حقوق جو کمیاں نے اللہ پوریاں کرن دی توفیق عطا فرما. یا اللہ جو منگے عطا کر دے، جو نہیں منگ سکے یا اللہ تانوں معلوم ہے. اللہ جی سارے دے دلاں دیاں نیک مراداں اپنی رحمت نال آپ ہی پوریاں فرمانا. مرد و خواتین جتنے تیرے فقیر تیری بارگاہ چ التجا کر رہے اللہ انہاں فقیراں دیاں چولیاں چ خیر پا دے. اللہ سب دکھیاں دے دکھ دور کر دے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ علی النبی محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک.